السلام علیکم۔ لو جی، تسی دیکھ رہے او پنجابی چینل، تہاڈے ساریاں دا لائک، کمنٹ تے چینل نوں سبسکرائب کرن دا بہت شکریہ۔ لو جی، سب توں پہلے تے بہت بہت مبارک اور سب توں وڈی مبارک اس کامیاب پرامن احتجاج تے پنڈی آلیاں نوں۔ او پنڈی آلیو، او تہاڈی راتی کوئی نہیں جمیا اوئے۔ اوئے اج تسی پنڈی آزاد کروا لیا جے۔ اوئے ہوئے ہوئے، اج جیویں پنڈی آلے نکلے نیں، میں کہنا کہ داد دینی پیندی اے۔ اور نہ صرف نکلے نیں، ڈٹ کے کھڑے ہوئے نیں۔ اوہناں نے سامنا کیتا اے اوسے فسطائیت دا، اوسے ظلم تشدد دا، جیہڑی کہ ایہہ امپورٹڈ حکومت کردی آ رہی اے اور ایہناں دے ہینڈلرز کردے آ رہے نیں۔ اور ایہہ اج وی سوچ کے ایہہ کر رہے سی کہ ایہہ نس جان گے، ایہہ پہلے دے ڈرے نیں، ایہہ فیر ڈر جان گے، ایہہ نس جان گے، لیکن پنڈی آلے کھلو گئے اج۔ اوئے ہوئے ہوئے، پنڈی آلیاں نے اگلے پچھلے سارے دھونے دھو کے رکھ چھڈے نیں۔ پنڈی آلیو، او تہانوں سلام اے یار، تسی کھڑے رہے او۔ اوتھے دے ورکر، اوتھے دی پنڈی دی قیادت جیہڑی اے پی ٹی I دی، اوہنوں داد دینا جیہڑا نا اوہ بہت ضروری اے، کیونکہ اوہناں نے بڑی محنت کیتی اے، بڑا جگرے دا کم اے۔ اوہ کھلوتے رہے نیں شیلنگ دے اگے، ہر چیز برداشت کیتی اوہناں نے۔ اوہناں نے دسیا اج کہ اسی اج وی اوتھے ہی کھڑے آں جتھے ساڈا مرشد عمران احمد خان نیازی کھڑا اے، اور اج وی اوہدی اک کال تے اسی بالکل اوتھے پہنچدے آں اور اسی کھڑے آں اور اسی ہر قسم دی قربانی دین نوں تیار آں۔ اور سب توں بڑی گل اے کہ پرامن احتجاج، کوئی توڑ پھوڑ نہیں، کوئی کچھ نہیں۔ حالانکہ ایہناں نے کوشش پوری کیتی کہ ورغلایا جائے، شیلنگ کیتی جائے، ربڑ دیاں گولیاں چلائیاں گئیاں، سارا کچھ کیتا گیا، لیکن فیر وی ڈٹ کے کھڑے گئے ایہہ ظلم و تشدد دے اگے پنڈی دی عوام۔ اور کے پی آلیاں نوں وی سلام اے تہانوں، تہانوں سرخ سلام اے یار۔ تسی کمال کردے او ہر واری۔ تہاڈا کے پی آلیاں دا ٹہکا جیہڑا نا، اوہ بڑی دوروں ہی پینا شروع ہو جاندا۔ جدوں ایڈا وڈا جم غفیر، ایڈا قافلہ نظر آندا نا، اوتھے تھرتھلی پے جاندی اے۔ اوئے حکومت اج ہل گئی اے ایہناں دی۔ ہاں، ایہناں دے ہتھ پیر سج گئے، ایہناں دے فون کالاں جا رہیاں سن پنڈی کہ ایہہ کی ہو رہیا اے؟ ایہہ تے اج ہی ساڈا تڑن تختہ کرن لگے نیں، ایہناں نوں روکو۔ ہاں، اور ایہہ سارے زبردست قسم دا دن سی اج، بہت کمال احتجاج ہویا، لیکن کچھ جیہڑے دوست نیں اوہ بیوقوفی کر رہے نیں، صرف ایس کر کے اپنی قیادت نوں، علی امین نوں اور کے پی کے دی قیادت نوں اور لوکل قیادت نوں اپنی کرٹیسائز کر رہے نیں کہ جی اج علی امین جیہڑا نا اپنا قافلہ لے کے پنڈی چ انٹر نہیں ہویا۔ او یار، ایہہ کوئی جلسہ سی جیہڑا کہ اوہنے پنڈی چ آ کے کوئی خطاب کرنا سی، کوئی ایتھے سٹیج لگیا سی؟ اوہ احتجاج دی کال سی تے احتجاج دا اتنا بڑا امپیکٹ آیا۔ اور تسی کیوں روندے او؟ تسی کیوں اپنی جت نوں ہار دے وچ بدلن دی کوشش کر رہے او؟ اوئے رب سوہنے نے تہانوں جت دتی اے۔ ہاں، ایہہ اتنا بڑا امپیکٹ ہویا احتجاج دا کہ لرز گئیاں نیں کندھاں ایہناں دیاں۔ ایہہ سمجھدے سی کہ ختم ہو گئی کہانی، ایہہ ڈر گئے، ہن خان کال دے گا تے کسے نے نہیں نکلنا۔ پر ایتھے سلام اے پنجاب دے لوکاں نوں، اگلے نکلے نیں، اوہناں نے نکل کے دسیا کہ اسی خان دے نال کھڑے آں اج۔ تے ایہناں نوں وی پتہ لگ گیا جیہڑے سمجھدے سی کہ بس ہن خان کال وی دے گا تے کسے نے نہیں نکلنا۔ اوئے ایہہ سب توں وڈی جت اے وے کہ نکلے، اوہدے بعد کھڑے ہوئے، 24 گھنٹیاں توں زیادہ دے اوہ کھڑے نیں اور اج تک کھڑے نیں اوہ۔ تے ایہہ بہت اچھا فیصلہ کیتا علی امین گنڈا پور نے کہ کیونکہ ایہہ جنگ ضرور اے لیکن ایہہ پرامن طور تے لڑنی اے سی۔ اوہ لشکر تھوڑی لے کے آ رہیا سی، یا اوہ تسی کہہ لو کہ اج پنڈی چ آ کے تے سدھا اڈیالہ چ جا کے تے مرشد نوں اوتھوں کڈھوا لینا سی اوہنے، ایسی گل تے نہیں سی۔ احتجاج سی اور احتجاج کیتا، بھرپور احتجاج کیتا، اوہدا بھرپور امپیکٹ پیا اے ہر جگہ تے جا کے۔ ایہناں دے در و دیوار ہلے نیں ایہناں دگڑ دلیاں دے۔ تے اوہدے بعد اوہنے فیصلہ کیتا علی امین نے کہ ایتھوں احتجاج ختم کردے آں، جو اسی کرنا سی اوہ کر گئے۔ ہاں، اسی جت ہو گئی۔ ایہہ اک دن دی لڑائی نہیں گی، ہاں، کہ تسی اک دن احتجاج کر لیا تے دوجے دن جیہڑا نا اوہ ختم ہو جائے گا کم۔ ایہہ لمبی چلنی اے۔ ہاں جی، آہستہ آہستہ اک اک دن جیہڑا نا، ایہہ نہ دیکھو کہ اج ہی آنا چاہیدا سی، اج ہی مکا دیو۔ ہاں، ایہہ اللہ معاف کرے، کوئی سچی مچی دی شادی تھوڑی سی کہ آندا، نکاح کردا تے مائی لے جاندا۔ ایہو جیہی گل نہیں ہوندی یار نکاح والی۔ ہاں، اوہ بہت اچھا فیصلہ کیتا علی امین نے۔ امپیکٹ کریئیٹ ہویا پورا۔ تسی ایہہ اندازہ کرو کہ اوہ جیہڑا پورا قافلہ سی KPK توں آیا، اوہ انٹر ہو جاندا پنڈی دے وچ اگر، ہاں، اور اوہ جیہڑے لوک نیں KPK دے، بڑے وفاشعار لوک نیں، خان نال جڑے، خان نال محبت کرن والے پاکستانی نیں، محب وطن نیں، اوہناں دے جذبات کی سی، ذرا پتہ کرو اوہناں دے جذبات، قافلے توں کی خبراں آ رہیاں سی۔ اوہ کہندے سی کہ جی اسیں پنڈی پہنچے تے اسیں اڈیالہ جاواں گے سدھا، اسیں ہن مرشد لے کے جانا KP۔ ایہہ جذبات سی اوہناں دے۔ ہاں، لیکن ایہہ مرشد نوں وی پتہ اے، عمران احمد خان نیازی نوں، اوہناں نے وی بالکل ٹھیک کہیا علی امین گنڈا پور نوں کہ جتھے پہنچ جاؤ، جتھے تیکر، اوتھے تیکر احتجاج رکھو، کیونکہ امپیکٹ کریئیٹ کرنا سی، احتجاج ہو گیا۔ ہن واپس، تے ایہہ واپسی ہمیشہ واسطے نہیں کہ تسی سمجھ لو، ایہہ جیہڑے لوک بیوقوف نیں نا، تہانوں کہہ رہے نیں کہ آہ جی بڑی غلط ہویا جی، قیادت نے، علی امین نے بڑا غلط، نہیں اوئے، اگلے ہفتے فیر تیاری کرو اوئے۔ ایہہ ہر شہر دے وچ ہونا اے۔ ہاں جی، ایہہ ایویں نہیں کہ اک دن، ہن ہر شہر دے وچ ہوئے گا انشاءاللہ۔ اور ایہہ قوم ہمیشہ نکلدی اے اور ایتکی فیر نکل کے ایس قوم نے ثابت کیتا اے کہ اسیں مرشد دے پچھے کھڑے آں۔ اور انشاءاللہ جس جس شہر دے وچ ایہہ اعلان ہوئے گا نکلن دا، احتجاج دا، تے عوام فیر نکلے گی اور بھرپور طریقے نال نکلے گی انشاءاللہ۔ کوئی ایسی ٹینشن والی گل نہیں گی۔ ہاں، میں ذرا اج میں کہیا کجھ دوست جیہڑے نیں نا، اوہ واقعی بہت ڈس ہارٹ ہوئے نیں، لیکن اوہ چھوٹی سوچ رکھ رہے نیں۔ بڑا سوچو یار، بڑا سوچو۔ اوہ اوویں سوچو جیویں مرشد سوچدا اندر بیٹھا، کیونکہ ایس ٹائم سارا کجھ مرشد دے ہتھ دے وچ اے، اندر بیٹھے نیں۔ اوہنے دس دتا، اج ثابت کر دتا۔ جیہڑے کوئی سمجھدے وی سی نا کہ ہن کجھ نہیں رہیا، اوہنے اندروں ہی ڈوری ہلا دتی اے۔ اک واری کہیا کہ ہاں نکلو بھئی، ساری قوم نکل آئی۔ تے جدوں مرشد دا پیغام آ گیا کہ پورا ملک جام کر دیو، کی حال ہوئے گا اودوں؟ تے ایس کر کے ایہناں نوں وی، جیہڑے نیں نا صاحب اقتدار اور جیہڑے طاقت دے وچ بیٹھے نیں، ایہناں نوں وی سوچنا چاہیدا اے ہن کہ ہٹو پچھے ایہہ امپورٹڈ حکومت توں، ایس فسطائیت دے نظام توں، ختم کرو، انصاف دے نظام نوں جیہڑا نا پرویل کرن دیو۔ ہاں، مرشد نوں باہر آن دیو، ورنہ اگلی کار مرشد دی جے ایہہ ہوئی تے آ جاؤ بھئی بند کر دیو سارا کجھ تے آ جاؤ اڈیالہ، فیر کی بنے گا؟ کیونکہ ایہہ جمے غفیر جیہڑا آ رہیا سی نا، ایہناں کول تے پنڈی والے نہیں سانبھ ہوئے۔ ہاں، ایہہ تے پنڈی والیاں نے وخت پا تا ایہناں نوں۔ اور پولیس والیاں دی حالت دیکھی تسی، اوہ تھک گئے سن، ختم ہو گئی سی اوہناں the energy. ہاں، اوہناں کول چل نہیں سی ہون ڈیا اوہناں کول۔ تے ایہو جیہے دو چار احتجاج ہور ہو گئے تے اوہ تے کہانی مک جانی ایہناں دی، پولیس والیاں دی۔ ایہہ تے بالکل ویہلے ہو جان گے۔ تے ایس کر کے حوصلہ رکھو اور انشاءاللہ اللہ خیر کرے گا۔ اوہ دن وی آئے گا کہ جدوں فائنل معرکے دی کال وی مرشد ہی دے گا۔ ہاں، اور آہستہ آہستہ انشاءاللہ احتجاج پھیلے گا۔ ڈس ہارٹ ہون دی کوئی لوڑ نہیں۔ اپنی جت جیہڑی اے نا، اوہناں نوں ہار چ نہ بدلو رو کے کہ جی علی امین نوں آنا چاہیدا۔ علی امین نے بہت اچھا کیتا، امپیکٹ پایا۔ باقی پنجاب دی عوام نے پنجاب دے وچ، پنڈی دے وچ ڈٹ کے کھڑے ہو کے ایہناں نوں دسیا کہ اسیں مقابلہ کراں گے، آخری دم تک مقابلہ کراں گے اور انشاءاللہ ہمیشہ مرشد دے نال کھڑے رہواں گے۔ Thank you very much for watching. حوصلے چ رہو۔ او جیو پنڈی آلیو، دل خوش کر دتا، روح راضی کر دتی تسی۔